بھائی بچیاں بان دیو نہیں کرتے پرابلم بھائی بہ جاؤ انہاں تے پڑھانا ہے تسی تے اگے پڑھے انہاں ران دیو شرارتاں بھی کردے تے ران دیو پرابلم یہ کردے نہیں گل ٹھیک ہے مینوں بھی پتہ ہے لیکن انہاں ساڈے کول بانا ہے تے تاں ہی سیکھنا ہے بھائی نہیں تے اتھوں نسے تے جا کے ماں کول سا لین گے اتھوں وڑ کے کیویں لیاواں یہ شرارتی جے یہ خراب جے یہ جویں دے وی جے انہاں نوں مسیح تے آن دیو تاکہ انہاں دا رب دے گھر وچ دل لگا رہے مقصد بندیاں نوں مسیح نال اٹیچ کرنا ہے جویں ہوندے ہیں اونج کرو ہر او مباح امر جندے تے شریعت اعتراض نہ کردی ہوئے او کام مسجد وچ کرو تے بندیاں نوں مسجد وچ لیاؤ کیونکہ اس دور وچ سب تو ضروری چیز ہے بندیاں نوں مسجد نال جوڑنا مسجداں خالی نے دین وچ عروج تاں ہونا ہے جدو اسی مسجد بھرنی ساڑی بدقسمتی یہ وے کہ اسی مسجد دا نہیں کہہ رہا ویسے اوورال کر رہا اسی مسجد دا ماحول اتنا سخت کر دیتا ہے کہ لوگاں دے دل گھبراندے مسجد آؤں اسی مسجد وچ اے تے لکھ کے لا دیتا ہے کہ مسجد میں دنیاوی باتیں کرنا منع ہے اے مسجد وچ دنیاوی گل کرنا منع ہے نا مسجد میں حلقہ نہ لگائیں مسجد میں حلقہ لگانا منع ہے تسی کدی غور کیتا ہے کہ مسجد نبوی شریف دے نال عمر فاروق دے دور وچ بھی ایک جگہ بنی ہے نماز پڑھ کے جتھے بہ کے بندے اپنی گلاں کردے ہیں تسی مسجد تے ڈیرا الگ کر دیتا بندہ شام ویلے نماز پڑھدا ہے گھروں روٹی کھا کے نکلدا ہے تے چوک وچ کھلو کے سوچی پہ جاندا ہے مسجد تے جاواں یا ڈیرے وچ جاواں تے جی اسی مسجد تے ڈیرا کٹھا رکھیا ہوندا ڈیرا بھی اوتھے تے مسجد بھی اوتھے ہی ہے چلو گا چلیے نماز بھی نال پڑھی جاسی جٹ بہ کے اوکا بھی چھک لانگے اے پرا نال ڈیرا ہوندا ایتھے ہی نال ہی اوتھے بہ کے لوگ دینی دنیاوی امور وچ اپنی گفتگو کردے فوش اور لغویات تو بچدے اور دین دے نال ہوندے ادو سوتے دی بانگ ہو جاندی تو نہ کھنا بھئی یار بیٹھے زار پراں تے نال ہی تے آئے پرا نماز پڑھ لئی آسان گفتگو والی جگہ تے مسجد والی جگہ الگ کر دی جب کہ دور صحابہ وچ اکٹھے آئے اسی مسجد تے سکول الگ الگ بنا دیتے جبکہ رسول اللہ دے دور وچ صف والے چبوترے تے ہی تعلیم ہوندی ہے ساڈے عسکری فوج جی ایچ کیو الگ ہو گیا ہے رسول اللہ دے دور وچ فوجی معاملات بھی مسجد وچ ہوندے ہیں اج ساڈیاں عدالتاں الگ نے تے مسجد الگ ہے اس ویلے مسجد دے وچ ہی عدالت لگدی ہوندی ہے اسی بھائی مسجد نو صرف نماز آستے مخصوص کر کے بہت بڑی غلطی کر رہے ہیں کہ مسجد فقط ہو آوے تو جڑے پرانے بندے بیٹھے ہو تو پتہ ہونا ہے اگر نکاح مسجد چوندے ہیں پنڈے جتھے بھی جان جاوے وہ مسجد آندے ہیں تو مولوی صاحب کو نکاح پڑھاندے ہیں انجی ہوندا نا ہن کدی جان جالیاں نے مسجد آندے ہیں ویکھیا اسی ایک کام بھی مسجد کی چھٹی کرا دی کہ جی جتھے جتھے ہے اوتھے مولوی لے جاویا کرو بلکہ کوئی سیانے جٹ تے آ چھڑ دین مولوی نے وچوں پار کرو مولوی نے وچوں ٹپایو کوئی نہ سمجھ آئی ساتھ مولوی نے سدو گا پراں وچوں مولوی ٹپایا ہوتے گا چلیے گھراں اسی ایتھے پڑ گئے فقیر دا خیال ہے وے کہ مسجد نال میں مسکت گیا مسکت تو مسکت دے ڈیپ ایریے وچ میں جان دا اتفاق ہویا ہے یعنی جڑا عام شاہراواں تو ہٹ کے انہاں دا دیہاتی ایریا ہے خالد حسین سندا پیا سنیا جڑا مطلب انہاں دا دیہاتی ایریا ہے جتھے عام روڈ ٹریفک عام نہیں چلدی ہے شارع عام نہیں مطلب ذرا گہرا ایریا اسی جتھے گڈی کھلاری ہے نا نماز واسطے نماز پڑھیے پڑھ کے باہر نکلیاں تے مسجد دے نال ایک چبوترا بنیا ہے
اندر اتنے کھجوراں تے کہوا پیا ہے ہر مسجد دے نال بندیاں مسجد نماز پڑھ کے اٹھنا ہے مین ملن بھائی صاحب آؤ یار اتنے بھائی اتنے بہ جانا ہے کہوا بھی فری تے کھجوراں بھی فری اتنے کہوا پیندیا رہنا ہے تے کھجوراں کھاندیا رہنا ہے تے وہ اٹھ کے اتوں نہ ٹر جانا ہے گپ شپ اپنی لینی جنہ چر بہنا ہے بہت وہ دونوں چیزاں اتنے فری ملنی ہیں ہر مسجد دے نال اسی تے مسجد نو اس طرح بنا لیا بھئی مسجد آنا واسطے پہنا بندے ڈھیر ساریاں پابندیاں دا جڑا ہے نا وہ سامنا کرنا پونا ہے تو پھر بندہ مسجد آئے تو پھر بندہ حیران ہو جاتا ہے انہوں نے آنے ہوئے تو پینٹ پائیے تو مسیتے آ گیا تو آندے ہوں لا کے میتھو بھی نہیں ہے بیندا گھوڑے کری گھر جاواں پینٹ شاہ لاواں پھر میں آواں مڑ جاواں مڑ پینٹ پاواں وہ تو اتنے موڈی کر ہو جانی بھائی مسجد نو اللہ دا گھر رہن دیو اور اس نو اس طرح بناؤ کہ بندیاں دا اتھے دل لگے میرا ایک خیال ہے لوگاں دا مسجد آن تے دل کرے انہاں دا اتھے بان تے دل کرے اتھے بیٹھ کے گفتگو کرن تے دل کرے کوئی دلچسپی دے سامان تے پیدا کرو مسجد ساڈا بڑا عجیب خیر دوستو اے تا ایک خیال ہے اور میں اس خیال تے عمل دی کوشش کر رہا ہوں جدو میں خود کر رہا نا ایک ماڈل دے طور تے کہ بھئی پھر میں دساں دا کہ اینج بناؤ پہلے خود اس کرنا چاہیے ہے نا کر کے پھر بندیاں بھی کہنا چاہیے ہے اینج دا میں آندا جی اینج دا کرو پھر وہ آئیڈیا لین گے کہ ہاں اے ٹھیک ہے اینج دا سے بھی کر پنڈ دیا نوجواناں مسجد دے نال جگہ بنا کے دیو جتھے روز رات نو بہ کے دینی مسائل تے ڈسکس کرن علماء کول بیٹھ کے پنڈ دے عالم دی ڈیوٹی ہوے انہاں دے وچ پوے 2-3 گھنٹے ہر نماز تو بعد اتھے لوگ بین گفتگو کرن خدمت کرو تواضع کرو کمیونٹی سینٹر بناؤ مسجد میں ایڈی سختی اور تشدد نہ کرو اللہ کریم سرو توفیق دے وے کہ اسی اپنی مسجداں نو آباد کر لیں جس پنڈ دی مسجد آباد ہو گئی اس پنڈ وچ رسول اللہ دے دین دا بول بالا ہو جانا